ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما قال الله تبارك وتعالى في مقام آخر وما أرسلناك إلا رحمة للعالمين صدق الله العلی العظیم۔ گر محمد نہ ہوتے تو ہر خوشی بیکار ہو جاتی۔ یہ ساریاں خوشیاں پیاں مل دینی سونے نبی دی آمد دی خوشی دے صدقے نال میرا سردار بہاراں پیاں مل دینی۔ اج بھائی خالے سے بہار والی نات اگو کل کھانی تے سنائیے ساریاں بہاراں انتظار بیا کریں گے یہ ساریاں بہاراں ایک پاسے سونے نبی دی آمد والی بہار ایک پاسے یہ اج تک سکوں اگو سونا ایمان مل جائی تے سونے نبی دی آمد دے صدقے نال مل جائی سونے نبی دی آمد دے بہار نال مل جائی اگر تک سکوں اولاد مل لیے اللہ نے ہاتھ ریتن تے پیر ریتن تے اکھ دیکھن والی نعمت ریتی ہے اللہ کریم تے سکوں مال ریتے سونی صحت ریتی ہے عقل سلیم ریتے بنی آدم دا تاج پوائے سونے نبی دے بہار دے صدقے نال اللہ ساریاں بہارانی یہ ساریاں خوشیاں منتظر اے لوگوں پتر والی خوشی بھی ہو سی برا والی خوشی بھی ہو سی اے شادی والی خوشی بھی ہو سی اے اکو مال والی خوشی بھی ہو سی بے شک صحت والی خوشی بھی ہو سی ساریاں خوشیاں ایک پاسے سونے نبی دی آمد والی خوشی سبحان اللہ آج اگر سونے نبی دی آمد دا پروگرام ہوئے تے مہنگائی نظر آتی ہے یہ جڑے بڑے ٹیکس بن لگ دین او ٹیکس نظر آندن او لوگوں یاد راوے اے دنیا دیا ساریاں خوشیاں دے انتظام تھی دے پین اے بیٹے تے بیٹی دی شادی بھی ہوندی پئیے اے لوگ سارے انتظام کریں دن لیکن ساریاں خوشیاں تلے ہی نہیں سونے نبی دی آمد والی خوشی اٹھے اے میرا سجن میں تا حاضری لماون آیا کہ سونے نبی دی غلامی جبرنا لکھون آیا اے جو بھائی ہاشم صاحب حکم کیتا انہاں دے برادر اکبر نے جڑا بڑا پروگرام بنایا ہے تے مفتی صاحب کو دعوت دیتی ہے لیکن ایو جملہ یاد رکھی اے ساریاں خوشیاں چنگے نہیں اے ساریاں نعمتاں چنگے نہیں لیکن یاد راوے ساریاں خوشیاں تلے ہی نہیں سونے نبی دی آمد والی خوشی اللہ اکبر یا رسول اللہ مرحبا مرحبا میرا سردار تھا شاہ عبدالحق محمد دلوی رحمت اللہ علیہ کیونکہ خالد صاحب دزوق انہوں نے بڑے نعرہ مارے تے اج ساریاں چیزاں دا سبحان اللہ دا ادھارے جڑے فرق ہوا ہے آنکھ چھوڑا باندھیے بیفل کو اکسو تو کو ٹائم ملے تے تسیں تھوڑی جی تشریف گینا او توارے سارے کھانے جو مصروف ہیں یہ بھی بڑی گل ہے یہ بھی نعمت ہے یہ روحانی غذا بھی ہے تے وال جسمانی غذا تے نعرے دا جواب اگر ہو سکے تے دیس ہو جا اگر نہ ہوئے تو کوئی ناراضگی توارے ہوتے کوئی نہیں تے وال جنہیں ٹائم لگے انہوں والے دے چھوڑا ہے تے اگر عورتیں تھی ایسو تاں تے اگر کھلی جگہ تلے تے سونے نبی دی آمد والی خوشی ہوتے اتائی شاہ عبدالحق محمد دلوی رحمت اللہ علیہ اپنی تصریف دے اندر لکھی بیٹن لوگوں اے ساریاں خوشی آئینی پتر والی خوشی ہی پتر والی نعمت ہی بھی دھی والی رحمتیں بھی فرمایا گھر دے اندر اگر مال ملدا پئے فرمایا او بھی خوشی بھی ملدی پئیے اگر دنیا دے مال متا بیا ملدا ہے اگر نوکری بھی ملدی ہے فرمایا اگر دنیا دی کوئی نعمت ملی ہے میرا سردار بے شک خوشی دا اظہار کر رہی فرمایا اگر
اگر سونے نبی دی خوشی منائی وی اگو مقام بلند کی تھی اللہ تیرا مقام بلند کرے قیدے منت نہ لاوی میلاد مناون والا میلاد دے آمن والا جو میں بھائی ہاشم دے بھائی قاسم صاحب دل گیا غمی میں رونق بخشی ای نو نو میرا سردار اے یاد راوے اے ہر بندہ محفل میلاد جو نہیں آندا اے ہر بندہ ایویں نہیں آندا فرمایا جے کو کانٹھا بیاں ملدا ہے خوش نصیب آندے لیکن اللہ کریم دی شان بلند کریں دے اللہ آدھے میرے یار دی عظمت بلند کی دی بیٹھے میرے یار دا مقام بلند کی دی بیٹھے اج محفل میلاد منائی بیٹھے اپنے گھرانوں سجائی بیٹھے اکو لنگر دا انتظام فرمائی بیٹھے مقام بھی اپنا اونچا بنائی بیٹھے سبحان اللہ کہیں دے ہوتے بھائی زید سے منت کہنی جو میاں میں میلاد ودا منے نا تو چاہنے جو میری عزت دنیا دے ہوتے ہوئے تو چاہنے میرا مقام مرن ویلے ہوئے جو دنیا نہیں کھڑی ہوئے تے روح کوئی نکل دی ہوئے او پتہ لگ سی میلاد مناون والے دی روح کوئی نکل دیئے فرمایا اے چاہنے جو میری زندگی بھی چنگی ہوئے میری حیاتی بھی چنگی ہوئے میری موت بھی چنگی ہوئے میری قبر بھی چنگی ہوئے معاشر دا میدان بھی چنگا ہوئے اکو بلند مقام تجا برسی جنا سونے نبی دا نام بلند کرے سے تے یا رسول اللہ دے نعرے لے سے تے لبائک دے نعرے لے سے یا رسول اللہ جا صدا بلند کرے سے اللہ کریم فرمے دے تو اپنی زندگی دے اندر میرے یار دا نام بلند کی دی میں رب العالمین قیامت تک دنیا کو تیرا نام سبحان اللہ ماشاءاللہ اسے بے مدار دے کلو ون کے مدارہ پیا چمینجن لوگ عرص پہ بنے دن لوگ خوشی دے اظہار پہ کریں دن لیکن وجہ کیا ہے انہاں دا کوئی قد زیادہ کہیں نہیں انہاں دی قومیت کوئی آلہ کہیں نہیں کوئی انہاں دے زیادہ ہاتھ دے پیر کہیں نہیں انہاں دے کلو زیادہ مال کہیں نہیں انہاں دی یاد جمانی دی پئیے انہاں اپنی زندگی دے اندر اللہ دے رسول دی یاد منائیے قیامت تک دنیا دی یاد سبحان اللہ معلوم تھی دے جی میں شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ اپنی تصنیف دے اندر لکھے تو چاہنے میرا نام بلند ہوئے تو چاہنے میرا مقام بلند ہوئے تو چاہنے میری شہرت ہوئے تو چاہنے دنیا دے میری عزت ہوئے ایک دنیا تک محدود نہیں فرمایا میرے یار دا ذکر کرنا تیرا کم ہے سارے جہانہ دے اندر نام بلند کر دیونا میں رب قدیر سبحان اللہ ماشاءاللہ سبحان اللہ تیری آیات مبارکہ تلاوت کی دیئے جاگتے بیٹھے سبحان اللہ اگر اس لفظی معنی کو دیکھو گال موقع گئی ہے لفظی معنی کو دیکھو بھائی خالد سے پریشان نہیں تھی مائی میں آرڈر کرے سو تے گال موقع گئی اللہ کریم فرمائے یارا تے کو رحمت بڑھا کے بھیجے بھی وما ارسلناک الا رحمت للعالمین اے عالم دی جمع عالمین اے سارے جہانہ واسطے اے ماضی دا سیگا بھی ہی حاضر دا بھی ہی تے غائب دا بھی ہی بڑی مہربانی فرمایا تے کو سارے جہانہ واسطے رحمت بڑھا کے بھیجائے لیکن ایک گال یاد رہے میں تو زیادہ تعلیم یافتہ بیٹھے ہو پڑھے لکھے حضرات بیٹھے ہو فرمایا کوئی کہیں کو دے نہ سکتے جنے قریب وسطہ ہو سبحان اللہ اگر دور ہو گئے بھائی خالے سے میرے قریب فرمایا اگر میں کشی نہ کروں منگا اے دے سکتے نہ گھن سکتے نا اے قبلہ زہد سے میرے قریب اے قبلہ مخدوم سے عاشق رسول اے میرے قریب اگر دور ہوئے تاک سو یار میری مجبوری ہے میرے
کو سب کچھ موجود ہے لیکن نیڑے کہنا کمی میں دے نہ مل سکدا رب نے وعدہ کیتا ہے تکو سارے جہاں واسطے رحمت بنا کے بھیجے معلوم تھی دے سونا نبی قریب ہے ہاں سبحان اللہ ماشاء اگر اللہ نبی کو حاضر نہ میں منے دا تو ول رحمت دا معنی پورا نہیں تھی دا جو رحمت کیویں کر سکدے جڑا بعید ہووے او امداد نہیں کر سکدا جڑا بے خبر ہووے جے کو پتہ نہ ہووے میرے بھرا تے رشتہ دار دے اوتے ظلم پیا تھیندے فرمایا کیویں اون دی خبر گیری کرے سی معلوم تھی دے اس آیات مبارکہ تو او میرا سونا نبی کو قریب ہے یہ ترائے چیزاں ہومن تے رحمت دا مانا سمجھ جاندے کیڑے چیزاں وہ یہ گال تا پکا ہی ونی سنیا وہ تیرے پاسے والا رہے دن میاں ہر جہتے نبی کو سڑی کھڑے ہو میلاد منائی کھڑے ہو ہر جہتے ہوتے وہی میاں یہ تو 100 روپے دی مٹھائی گھن کے تے میلاد 12 ربیع الاول دے جلوس کو میلاد اور جمعرات تے سوار کو میلاد یاد رہوے فرمایا سونا نبی دور کہنی یہ میری تیری گل نہیں ہوں قرآن پہ آتے کالے سے باکن دے کمو پیشی ہوں سکتی بھائی زین سے باکن استاد منظور سے باکن مخدوم سے باکن بلکہ میرا بھائی توڑے جو تعلیم یافتہ مفتی سے باکن اور دنیا دا کوئی پیر آکے تو انکار کر سکتے ہیں وہی میاں تیرے ذہن جی کوئی کمو پیشی ہے یہ لوگو رب دے فرمان جی کمو پیشی نہیں آ سکتی اللہ دے قرآن جی شک نہیں آ سکتا انہی آیات مبارکہ کو اگر دیکھتا صحیح اللہ فرمے دے تے کو سارے جہاں واسطے رحمت بڑھا کے بھیجے بھی اگر آج بھی رحمت نہ ہویا آیات مبارکہ دا مانا پورا نہ تھی ویا ای نہیں جو جڑے زمانے زہری دے اندر تو موجود ہے رحمت ہاں میں ہوں کوئی نہیں فرمایا باوے جیڑا جہان ہوئے محبوبہ تیری رحمت موجود ہے رب العالمین تو رحمت للعالمین اللہ اکبر یا رسول اللہ یا سکتے جڑا قریب ہوئے ای آیات مانے کو دیکھو جاتے گال مکوے اگر قریب کوئی نہیں تے رحمت نہیں کر سکتا قرآن پاک دی آیات مبارکہ دا مانا صحیح نہیں ہو سکتا معلومت تھی دے اوہ جے تک رب دی ربوبیت ہی بھی ادھری سونے نبی دی نبوت ہی بھی فرمایا ٹھیک ہے او دیون والے اے وڈاون والے فرمایا اکو ہر امتی دے قریب ہے اکو ہر امتی امیدوار ہے جو سونے نبی دی رحمت میرے ہوتے ہوئے اللہ دا کرم میرے ہوتے ہوئے اچھا میاں کر لے گے اے سب کچھ ہوئے تے پلے کش نہ ہو اے دوجی گال رائے چیدہ ہومن تے آیات مبارکہ دا مانا نظر آنے ہاں اچھا ہر چیز ہوئے اے بھائی زید سے میرے قریب ہوئے تے میں منگا آکھن یار میری مجبوری ہے میرے کو کشے کہیں نہیں میں تے کو دے نہیں سکتا میرا دل داہدہ ہے گل سمجھ آگئی نا اے جال حق والے مثال ہی لکھی ہے بھائی خالے سے بخشن یارا ناصر سے تو میرا یار تا بڑا ہی میں میرا دل داہدہ میں تے کو دے مان لیکن میرے پلے کشے کہیں نہیں میں دے نہیں سکتا معلوم تھی دے اللہ نے سونے نبی کو رحمت والے خزانے دے چھو اگر آکھے تے رحمت والے خزانے کائنی والآیات مبارکہ دا مانا صحیح نہیں بھی بڑھ جاگ دے بیٹھے ہو میں صرف مونا رسا کے گل مکے نا تے بھائی خالد صاحب تے ذمہ لے نا تے جیوے جیوے پروگرام ہو سی نا فرمایا ایک دا گل لے اگر دور ہوئے نیڑے نہ ہوئے تے رحمت نہیں کر سکدا تے بیا اگر اختیار نہ ہوئے تے ول جناب والا کچھ نہیں دے سکدا معلوم تھی دے رحمت دے خزانے رب العالمین دے ہی نہیں وڈاون والا مدینے والا یار ہی سبحان اللہ ماشاءاللہ گالی اگر موجود ہوئے اختیار ہوئے دے وردہ اللہ فرما دیا وجلے متے کو اکسا اولی دے میں حالت کو چھٹی کوئی دے وردی اللہ مطلق فرمائے اے اکسو میاں چلو او سہری زمانے دے اندر ایک گالی
تا ڈاٹھیاں ٹھک دیا کھانا انہوں جدہ سونا نبی اپنے آنکھوں قبر مبارک دے اندر موجود ہے والگاہ نہیں مکدی فرمایا قرآن پاک اے قرآن دا حکم کوئی منسوخ تا نہیں تھی گیا وہ قبر دے اندر ہوئے تے سونے نبی دی رحمت موجود ہی بھی وہ مکے دے اندر ہوئے اے سونے نبی دی رحمت موجود ہی بھی وہ مدینہ الرسول دے اندر ہوئے اے سونے نبی دی رحمت موجود ہی بھی فرمایا بھامے عالم ارواحی جو ہوئے اے سونے نبی دی رحمت موجود ہے عالم دنیا دے اتے ہوئے عالم فضا دے وچ ہوئے فرمایا اے پانچ جہان نا بھامے جڑے جہان دے وچ ہوئے سونے نبی دی رحمتوں جہان دے اندر سبحان اللہ ماشاءاللہ اللہ کریم اتنی حاضری قبول فرماوے آمین اور فی علماء کرام موجود ہیں کل حاجی ملک محمد امین کھرل صاحب دے خوب